ولا شت لك انا يار زمانو مشا فیصل عثمان خیل ایڈوکیٹ تھے پیخور ہائی کورٹ کے وکالت کم او دا پشاور ٹول پلازا دا زما گاڑی دا دے ولار دے ز اسلام آباد تراوارم دا گاڑی رجسٹریشن دا پارا او دلتا موٹر وے والا چکم دی مختلف خلق ادرولی دی اغینا بغیر سوجہ لگیا دی دغا چالانو نہ کئی رورا استا سنم دی جی عظیم اللہ صاحب دا خبر خو صحیح دا درست دا چی تا زما گاڑی دا زما گاڑی دے تا دل تا ادرو پدی زیمان دے زما فریڈم آف مومنٹ چی کم دے اگر تا غصب کلم تا ادرو لم پدی خبر مان دے چی دل تا دا ہائی کورٹ سے فیصلہ شوی دا چی تا سر اڑوشتا نا او تا ما نپری دے دا خبر درست دا کنا ستا سو نوم سا دے پہلا دا را عظیم نوم دے آٹھ تاریخ بان دے رینک کم سا دے اس دے اسپیکٹر سے یوں بینر روز دا سر خبر ہو کم کتا سر ہو کم ما خبر ہو رہا دا سے چل لے نیشنل ہائی وے سیفٹی آرڈیننس 2000 گورے دا چپٹر 3 سیکشن 18 چپٹر 3 سیکشن 18 ہائی وے سیفٹی آرڈیننس ستاسو انسپیکٹر صاحب ز پدیو درولیم یو منٹ جی ستاسو انسپیکٹر ز پدیو درولیم چ دا ہائی کورٹ آرڈر شوی دے زما ہائی کورٹ نہ دی سرے ہائی کورٹ آرڈر شتا تا سرے ہائی کورٹ آرڈر شتا ز ز واپس کی گب ز پزا ز روزم دا دا موٹر وے مانے ہو دا را تو ہوا یا چ تا سرے ہائی کورٹ آرڈر شتا ہائی کورٹ تا سرے آرڈر شتا ہو سا بالکل صحیح داتا سوکت پاکستان کی چکم دے دا پوزیشن دے پزور امان دے خزانے ڈکی گی دیتے ویلی شوی دی چتا سو خلق اللہ چالا نو نور کوے دا قانون چکم دے دا اس راغے دینا مخ کے دا قانون نو او خلق کو تنگول صرف ددی کار دے